السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونؤمن به ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلی اللہ علیہ وآلہ وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وَكُلَّ زَلَالَةٍ فِي النَّارِ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم نحن نقص عليك أحسن القصص بما أوحينا إليك هذا القرآن وإن كنت من قبله لمن الغافلين وقال الله تعالى وراودته التي هو في بيتها
وغلقت الابواب وقالت حیت لک قال معاذ اللہ کہ مولا تو جو چاہے تو قطروں سے سمندر کر دے اور مولا تو جو چاہے تو یتیموں کو پیغمبر کر دے اور کسی کو تاج سلطانی کسی کو بھی در در دے میرے مولا تیری مرضی تو جدھر چاہے ادھر کر دے اور مدعی لاکھ برا چاہے تو کیا ہوتا ہے مدعی لاکھ برا چاہے تو کیا ہوتا ہے ارے ہوتا ہے وہی جو منظور خدا ہوتا ہے۔ مختصر حمد و صلاۃ و بعد بے شمار لا تعداد درود و سلام امام کائنات امام المجاہدین امام اعظم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس سے ہے۔ عزیز بھائیو اللہ تعالیٰ دا نہایت ہی شکر ہے کہ جن دی توفیق خاص نل اسی آج پھر ایتھے جمع ہوئے ہاں میں دعا کرنا اللہ ساڑھے ساریاں دا ایتھے مل کے بیٹھنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے اور میں درد دل نل دعا کرنا اللہ جتنے ساتھی وقت نل تیرا قرآن سنوا سے آئے نے اللہ انہا ساریاں دیاں پریشانیاں دکھ مصیبتاں دور فرما۔ میرے محترم بھائیو پچھلے خطبہ جمعۃ المبارک دے اندر تسی اعلان سن چکے ہو کہ آج دے خطبہ جمعۃ المبارک دے اندر انشاءاللہ اللہ دی توفیق نال کریم ابن کریم اللہ دے برغزیدہ پیغمبر سیدنا حضرت یوسف علیہ السلام دا ذکر کیتا جائے گا۔ تو میرے محترم بھائیو اللہ رب العزت نے نبی رحمت دو عالم پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے جڑا قرآن نازل کیتا ہے اللہ تعالیٰ نے اس قرآن دے اندر اس واقعے نو احسن القصص آکھیا ہے یعنی بہترین قصہ ہے یعنی سیدنا حضرت یوسف علیہ السلام دی داستان اور ایک قصہ ایک احسن قصہ ہے ان دی وجہ یہ ہے کہ سیدنا یوسف علیہ السلام دی داستان اور نبی رحمت دو عالم پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی زندگی نال بڑا گہرا تعلق رکھ دی ان دی وجہ یہ ہے کہ سب تو پہلی موافقت اس بات سے اللہ تعالیٰ نے اس قصے نو احسن آکھیا ہے یعنی بڑا ہی اچھا قصہ اللہ نے اس قصے دا ذکر کر کے میرے پیغمبر نو دلاسا دیتا ہے مکے دیاں کفار مکہ دیاں پریشانیاں والویک کر کے میرا محبوب پیغمبر پریشان نہیں ہونا اللہ تعالیٰ نے اس قصے نو نازل فرمایا اور پہلی موافقت اس قصے دی سیدنا یوسف علیہ السلام دی اور نبی پاک علیہ السلام دی زندگی نال پہلی موافقت یہ ہے کہ جس طرح کفار مکہ نے حسد دی آگ دی اندر آکے نبی رحمت دو عالم پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم قتل کرن دا ارادہ بنایا
बिल्कुल इसे तरीके नाल सैयदना यूसुफ दे भाइयां ने आप नूं हसद दी अग अंदर आके कत्ल करन दा मनसूबा बनाया। दूसरी मुवाफकत यह है कि जिस तरह कुफारे मक्का ने मेरे पैगंबर नूं परेशान करके मेरे पैगंबर नूं दुख दे के मक्का छड्डण ते मजबूर कीता, इसे तरीके नाल बरादरान यूसुफ ने अपने बाप दा इलाका, अपना वतन, अपना शहर उनदे चो सैयदना यूसुफ पैगंबर नूं जुदा करन दा इरादा कर लिया। जिस तरह तीसरी मुवाफकत यह है कि जिस तरह बरादरान यूसुफ ने सैयदना यूसुफ अलैहिस्सलाम नूं जलील करने वास्ते एक साजिश की थी, अल्लाह ने बरादरान यूसुफ नूं जलील कर छड़िया और यूसुफ नूं इज्जत अता कर छड़ी। इसे तरीके नाल कुफारे मक्का ने मेरे पैगंबर नूं जलील करन दा इरादा कीता, अल्लाह ने काफरां नूं जलील कर छड़िया, मेरे पैगंबर नूं शाना अता कीतियां। बिल्कुल इसे तरीके नाल जिस तरह सैयदना यूसुफ अलैहिस्सलाम नूं अल्लाह ने इज्जत दित्तियां, कुएं चों कढ के बादशाही दे तख्त ते बिठाया, भरा सामने खड़े ने परेशान ने, ते सैयदना यूसुफ अलैहिस्सलाम ने फरमाया ला तसरीबा अलैकुमुल यौम, मेरे वीरो तुसी जितनियां भी गलतियां कीतियां ने जाओ, मैं अज रब दा नबी कह रहा, अल्लाह दा नबी यूसुफ कह रहा, ला तसरीबा अलैकुमुल यौम, मैं तुहानू अल्लाह वास्ते सारियां नू माफ कर छड़िया है। बिल्कुल इसे तरीके नाल जदों मेरे पैगंबर फातिह मक्का बन के आए, मेरे पैगंबर बैतुल्लाह दी दहलीज अंदर खड़े ने, मेरे पैगंबर दे सामने वो भी खड़ा है जिन्हें मेरे पैगंबर दे गल पाक अंदर रस्सी डाल के वट चाड़े, वो भी खड़ा है जिन्हें मेरे पैगंबर दी बेटी ज़ैनब दे जनाब पेट अंदर नेज़ा मारिया, मेरे पैगंबर नूं सारियां गल्लां याद सन। मेरे पैगंबर ने फरमाया ला तसरीबा अलैकुमुल यौम, मक्के दे काफरो तुहाडियां सारियां गलतियां माफ करके मैं मुहम्मद ने तुहानू माफ कर छड़िया है सल्लल्लाहु अलैहि वसल्लम। तो मेरे मोहतरम भाइयों, इस वास्ते अल्लाह ने इस किस्से नू अहसन किस्सा बयान कीता है। तो आइए जरा गौर फरमाना, अल्लाह ने इस किस्से दा जिक्र किथों शुरू कीता, इंदे सबक भी नोट करना और वाकया यूसुफ भी अपने दिलों के अंदर बिठा के ले जाना। मेरी दुआ है मैं जो कुछ बयान करा अल्लाह मेरे समेत तुहानू सारियां नू उहदे ते अमल करन दी तौफीक अता फरमाए। मेरे और तुसां दे पीरो मुर्शद जनाब मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम आका दा नाम वे दरूद नू प्यार नाल मोहब्बत नाल ज़ौक नाल पढ़ लो, जनाब मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम। मेरे पैगंबर दे सीना पाक ते नाज़िल होने वाला अल्लाह दा कुरान बयान कर दे, फरमाया नाहनु नकुस्सु अलैका अहसनल कससी बिमा औहैना इलैका हाज़ल कुरान व इन कुंता मिन क़ब्लिही लमिनल गाफिलीन। अल्लाहु अकबर। अल्लाह फरमाया महबूब परेशान नहीं होना मक्के दे काफरां दियां परेशानियां तो, अल्लाहु अकबर दुख नहीं करना महबूब, कोई गल नहीं। अगर तुहानू मक्के चो कड्डण दा इरादा बनाया गया ते सैयदना यूसुफ पैगंबर नू उन्हां दे वीरां ने अपने बाप दे इलाके चो कड्डण दा प्रोग्राम बना लिया। फरमाया महबूब परेशान नहीं होना,
جویں تانوں قتل کرن دا منصوبہ بنایا گیا اسی طریقے نال سیدنا یوسف پیغمبر نو انہاں دے باپ دے انہاں نو قتل کرن دا ارادہ بنایا گیا اللہ اکبر اللہ تعالی نے اس قصے دا ذکر فرمایا کس گل تو سیدنا بعد مفسرین لکھ دینے اے جڑی پوری سورہ یوسف نام اے حضرت یوسف پیغمبر دے خواب دی تعبیر ہے جڑی خواب انہاں رات دے اندھیرے اندر ویکھی اللہ اکبر اللہ سیدنا یوسف پیغمبر اپنے باپ دے سامنے آئے تے کیا کیا فرمایا اذ قال یوسف لأبیہ یا ابتی انی رأیت احد عشر کوکبا والشمس والقمر رأیتهم لی ساجدین اللہ اکبر اللہ فرمایا بابا میں رات خواب دے اندر ویکھی ہے 11 ستارے اللہ اکبر احد عشر کوکبا والشمس والقمر ایک چاند تے ایک سورج ابو جی میں ویکھے آئے مینوں سجدہ کر دے پیسان اللہ اکبر اللہ راجہ جنگ دے باسیو جدو باپ نے خواب سنیا تے باپ کی آندے فرمایا وَقَذَالِكَ يَجْتَبِيكَ اے اللہ دا قرآن ہے وَقَذَالِكَ يَجْتَبِيكَ رَبُّكَ وَيُعَلِّمُكَ مِن تَأْوِيلِ الْأَحَادِيثِ وَيُتِمُّ نِعْمَتَهُ اللہ اکبر اللہ فرمایا بیٹا اے جڑی خواب تو مینوں بیان کی دیئے نا اندی تعبیر سن لے میرا پتر یوسف اللہ تینوں اپنا مقرب بنائے گا اللہ تینوں اپنا محبوب بنائے گا اللہ تیرے تے اپنی نعمت نو پورا کرے گا جس طرح جناب اسحاق پیغمبر تے پورا فرمایا جویں سیدنا حضرت ابراہیم پیغمبر تے پورا فرمایا اللہ اکبر تے میرا پتر ایک گل یاد رکھ لے اے جڑی تو مینوں خواب بیان کر چکے آئے اپنے ویران دے سامنے ذکر نہیں کرنی میرا پتر اپنے ویران دے سامنے بیان نہیں کرنی ابو جی مسئلہ کیے فرمایا ان الشیطان لکم عدو مبین میرا پتر ہو سکتا ہے تیرے ویران دے دلہ وچ شیطان آ جائے ہو سکتا ہے تیرے ویر تینوں قتل نہ کر دین مار نہ دین اللہ اکبر اللہ توجہ کر دے جانا درا ادھر برادران یوسف پہلے ہی متنفر ہو گئے انہاں دے دلاں وچ حسد آ گیا اللہ اکبر کی آندے نے بڑی عجیب گل ہے کما کے اسی لے کے آنے مزوریاں اسی کرنے جناب سارا دن دھوپ دے اندر جا کے لکڑیاں سی کٹھیاں کرنے کھان واری یوسف آ جاندہ ہے گود وچ بین واسے یوسف آ جاندہ ہے پیار یوسف نو منڈیا جاندہ ہے اللہ اکبر اللہ ویران دے دل وچ حسد آ گیا راجہ جنگ دے باسیو سورہ یوسف دا پہلا سبق نوٹ کر کے لے جا اللہ اکبر جس مکان اندر جس بستی دے اندر جس شہر دے اندر جس گھر دے اندر جس مسجد دی اندر جس چوک دی اندر حسد دی آگ آ جاندی ہے اللہ تو برکتانو اٹھا لیا کر دے اس واسطے میرے پیغمبر نے فرمایا نبی پاک فرمان دینے لوگو حسد نہ کریا کرو جس قوم دی اندر حسد آ جاندہ ہے اللہ اتھو امنو ویسے چک لیندہ ہے فرمایا لا تحاسدو
حسد نہ کرو اپنے دلانو صاف رکھو سیدنا یوسف پیغمبر دے پراواں نے حسد کیتا اللہ نے پراواں نو ذلیل کر دیتا سیدنا یوسف پیغمبر نو عزت عطا کر چھڈی ایتھوں اے بھی پتہ لگیا جیڑا بندہ حسد کردا ہے اوندا حسد اونے منہ تے ہی وجدا ہے اوندا حسد اوندے تے ہی پے جاندا ہے دعا کرو اللہ سانو سارے نو حسد دی بیماری کو محفوظ فرمائے اونچی آکھو آمین اللہ ساڈے سینیاں نو صاف کر دے اللہ ساڈے دلاں نو بغض کو پاک فرما دے اللہ اکبر توجہ کرنا ذرا اللہ اکبر میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ اکبر اللہ ویران دے دل وچ حسد آ گیا لو جی پیار تے یوسف نو کیتا جاندا ہے اسی کمائیاں کرنے آ ایک بولیا انہیں آکھیا انج کرو اقتلوا یوسف یوسف نو ویسے قتل کر دینے آ مار دینے آ باپ دا چہرہ صاف ہو جائے گا جڑی محبت یوسف نو لب دیئے او سانو لب جایا کرے گی اللہ اکبر اللہ دوسرا بولیا انہیں آکھیا کملے ہو انج نہیں کرنا چاہیدہ ساڑھا باپ بھی نبی ہے ساڑھا دادا بھی نبی ہے ساڑھا پردادا بھی نبی ہے لوگ کی آکھنگے نبیاں دی اولاد قتل کرن لگ پئیے نانا انج نہیں کرنا انج دا کام کرو کام بھی ہو جائے پتہ بھی نہ لگے اللہ اکبر تیسرا بولیا انہیں آکھیا آبیت راہو عرضین یخلو لکم وجہ ابیکم اللہ اکبر اللہ انج کرو نا یوسف نو کتے ویران جگہ تے چھڑ کیا جانے آپ مر کھپ جائے گا تے باپ نو پتہ تک نہیں لگے گا اللہ اکبر اللہ یا کسی کنمے دے اندر ڈال کیا جانے آپ لے کے جان والے چلے جان گے اللہ اکبر اللہ کائنات دے لوگوں دعا کریا کر اللہ ویران دے دینہ وچ حسد نہ آ جائے ویران دے دشمن نہ بن جان اللہ اکبر اللہ باہر حال اس میٹنگ دے اندر جناب تے پا گیا جناب یوسف پیغمبر نو لے جانے تے جا کے کنمے دے اندر سٹ دیاں گے اللہ اکبر اللہ سارے جنہیں مل کے آگئے جناب یعقوب پیغمبر دے کول یہ اللہ دے قرآن دا تیسرا مقام فرمایا قالو یا ابانا مالک لا تأمنا علی یوسف وَإِنَّا لَهُ لَنَعْسِهُونَ اے ابا جی دیکھو نا اسی تھوڑے دینہ تو محسوس پہ کرنے تسی زیادہ پیار یوسف نو کر دے ہو سانو پیار نہیں جے کر دے ابا جی ویکھو اسی بھی توڑی اولادا کائنات دے لوگوں انجدہ برا گمان ماں باپ دے بارے نہیں رکھنا چاہیدہ اللہ دی قسمے ماں باپ دے پترہ تو جانا قربان کر دے دے اللہ اکبر اللہ جناب یعقوب پیغمبر فرما دینے پتروں انج دی کوئی گل نہیں میں تواڈے نال بھی بڑا پیار کرنا اچھا ابو جی جے تسی پیار کر دیو پھر انج کرو نا اے جڑا ساڈا ویر یوسف ہے ہر وقت تواڈے کول ہی بیٹھا رہندا ہے ہر وقت تسی اینوں چومدے رہندے ہو ابا جی آخر ساڈا بھی ویر ہے ساڈا بھی دل کردا ہے ایندے بوسے لئیے اینوں لے کے جائیے تے جناب کھڑائیے اللہ اکبر اللہ کائنات دے لوگوں جناب یعقوب پیغمبر نے کی فرمایا ہے فرمایا پترو اس گل اندر کوئی حرج نہیں تسی پیار بھی کرو لے کے جانا بھی چاہتے کوئی حرج نہیں پر پترو تانوں پتہ ہے نا تانوں اس گل دا بڑا علم ہے میں اپنے پتر یوسف نال بڑا پیار کرنا وا ایک منٹ بھی یوسف جدا ہو جاوے تے مینوں جناب چین نہیں آندا اللہ اکبر اللہ
اللہ تے پترو مینوں اس گل دا بڑا ڈر لگدا ہے تسی لے جاؤ تے میرے یوسف نو جناب جنگلاں دے اندر تسی کسے کمے لگ جاؤ تے میرے پتر یوسف نو بغیاڑ ہی نہ کھا جائے اللہ اکبر اللہ راجہ جاندے باسیو اے محبت دا اینڈ ہوندا ہے جدو بندہ کسے نال پیار کردا ہوئے کسے نال محبت کردا ہوئے بندے نو اس چیز دے گم ہو جان دا خدشہ پہ جاندا ہے کتے میں تو گم نہ ہو جائے کتے کو لے کے چلا نہ جائے اللہ اکبر اللہ تے جناب یعقوب پیغمبر نو آپ نے پتر نال بڑا پیارے پیار دی وجہ اے ہے کیونکہ کل نو نبی بن والا ہے اے ہائی میرا پتر اللہ دا نبی یوسف بن جائے گا اللہ اکبر اللہ بہرحال پراواں سارے بول کے آکھیا ابا جی ویکھو نا جے یوسف نو بغیاڑ کھا جائے تے ساڈے جوان ہون دا کی پیدا اسی 11 جے 11 پرا بھی یوسف دی حفاظت نہیں کر سکدے اللہ اکبر اللہ مطمئن کر لیا مفسرین فرماتے نے جڑا کنان شہر نا کنان شہر دے اینڈ تے ایک بڑا بڑا درخت تے بڑا بڑا درخت تے جدو کوئی مہمان آیا کردا اس مہمان اتھوں دا استقبال کیتا جاندا تے جدو کسے مہمان الوداع کیتا جاندا اس درخت تے تھلے جا کے کیتا جاندا اللہ اکبر اللہ راجہ جاندے باسیو اس سورہ یوسف میں اندہ مطلب نہیں دا تسی واقعہ سن کے چلے جاؤ اندے سبب سے بھی نوٹ کرو نا اللہ اکبر میں دسنا اپنے دل دے اندر کدی کلا بے کے سوچی نا اللہ اکبر جے جناب یعقوب پیغمبر نو پتا ہوندا میرا پتر آج دا گیا 40 سالہ تک واپس نہیں آئے گا میرا پتر آج دا گیا آج دی کانڈ تک کی پتر دی 40 سالہ بعد نظر نہیں آئے گی اللہ اکبر اللہ مینوں دسنا کیا جناب یعقوب اپنے پتر نو بھیج دے کدی نہ بھیج دے اے تے میریاں تیریاں گلاں نے او در رب نے مسئلہ بیان کر چھڑیا ہے فرمایا لا یعلم الغیب الا اللہ غیب دیاں خبرہ کون جاندہ ہے غیب کون جاندہ ہے اچھی بولو اللہ جاندہ ہے جناب یعقوب پیغمبر نو تے اے بھی پتہ نہیں لگا 40 سال تے دور دی گالے اے بھی پتہ نہیں لگا ایک کول پتر کھڑے نے انہاں دے دلاں میں کی پیا چل دے اے بھی نہیں جان سکے میرے محترم بھائیو سیرت یوسف دا سب تو پہلا سب تو بڑا سبق سن کے لے جاؤ غیب جانن والی ذات کون ہے اللہ دی ذات اگر اے نبی نو پتہ ہوندا ایڈا لمبا قصہ کتھے بندا کتھو ایڈی لمبی جناب داستان بندی اللہ اکبر اللہ توجہ کر دے جانا دراؤ میرے اور تساں دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم جناب یعقوب پیغمبر نے آپ نے پتر نو تیار کیتا اللہ اکبر اللہ راجہ جنگ دے باسیو دعا کریا کر کسے دی اولاد باپ تو بچھڑ نہ جائے اللہ اکبر اللہ اللہ والا کیاں دے اللہ ہتھی دفن جنانو کریے آتے لتیوں تانگ دلان دی بچھڑ گیا دی یاد ہمیشہ تے پل پل یاد دلان دی اللہ اکبر اللہ بندہ پتر نو دفن کر لے تے بندے نو چین آ جاندے بندہ کہندا یار میں ہتھی دفن کر کے آ گیا وا میں مٹی دے تھلے دب کے آ گیا تے جے پتر بچھڑ جان تے اللہ دی قسم بندے نو کھانے بھی چنگے نہیں لگ دے چنگے تو چنگا بستر بھی بندے نو سکون نہیں دیندا بندہ اے ہوئی سوچ دے پتہ نہیں میرا پتر کی کردا
ہوئے گا، پتہ نہیں میرے پتر نے کھانا بھی کھادا کہ نہیں کھادا۔ اللہ اکبر اللہ، جناب یعقوب پیغمبر تے غم آ گیا ہے، اللہ دیاں آزمائشاں آ گئیاں۔ اللہ اکبر اللہ، جناب یعقوب پیغمبر اس درخت دے تھلے چلے گئے، 11 پتر بھی تیار نے، اللہ یوسف پیغمبر بھی تیار ہے۔ پہلے ایک چک دے کہتا مینوں پکڑا دیو، دوسرا چک دے نہیں میرا بھی لگ دے۔ کائنات دے لوگو جدو اولاداں پیار کرن تے ماں باپ دا دل خوش ہو جاندا ہے۔ جناب یعقوب پیغمبر کڈے خوش ہوئے ہونگے۔ اللہ اکبر اللہ، یہ تو کنان دے اندروں نکل پیا قافلہ، جناب یعقوب پیغمبر ویکھ دے پینے، جنی دیر تک پتر دی کانڈ نظر آ رہی ہے باپ دعائیں کردہ پہ آئے، اللہ میرے پترانو خیری لے کے آئی، اللہ میرے پتران دی حفاظت کری۔ اللہ اکبر اللہ، جدو کنان شہر دی حد مک گئی، جدو کنان شہر چو بھی نکل گئے، جناب یعقوب پیغمبر واپسی دیاں امیداں لا کے واپس آ گئے نے۔ اللہ اکبر اللہ، ادھر پراواں نے ویکھیا، جناب یعقوب پیغمبر دی اکھاں تو جل ہو گیا، ہن باپ نہیں ویندا پیا۔ اللہ اکبر، جنہ ہتھاں دے نال جنہ اکھاں دے اندر پیار سی نفرت آ گئیاں۔ اللہ اکبر، جنہ اکھاں دے اندر شرینیاں سن انہاں اکھاں دے اندر غضب طاری ہو گیا۔ جنہ ہتھاں نال جناب یوسف پیغمبر نو چک کے کندیاں تے بٹھایا، انہاں ہتھاں نال جناب یوسف پیغمبر نو چک کر کے ریت دے ٹلیاں تے مار چھڑیا ہے۔ اللہ اکبر اللہ، رب دے نبی یوسف پیغمبر پوچھ دینے، ویرو میرا قصور تے دسونا، میں گناہ کی کیتا ہے؟ آخر پتہ لگ گیا ہے جناب تے نال بابا بڑیاں محبتہ کر دے، کما کے اسی لے کے آنے تے جولی وچ تینوں بٹھا نہیں دے، بس بس آج تو بعد ساریاں محبتہ مک جان گیاں، آج تو بعد سارے پیار ختم ہو جان گے۔ اللہ اکبر، بہرحال چل دیاں اللہ دا قرآن بیان کر دے، ایک گمنام کنویں دے اندر سٹ دیتا جناب یوسف پیغمبر نو، آسمان تو آواز آئی ہے میرا یوسف پیغمبر غم نہیں کرنا، میرا یوسف جنہ ڈونگا سٹن گے میں انہیں اونچیاں کر دیاں گا، میرا یوسف جنہ ہتھاں نال سٹ دے پینے نا انہاں ہتھاں وچ بورے نہ پکڑاواں تے مینوں رب نہ آکھی، میرا یوسف جنہ اکھاں دے غضب بیخدہ پیا جنہ اکھاں دے اندر ہو، انہاں اکھاں چو آنسو لے کے تیرے سامنے نانتے میں رب نہ کی۔ اللہ اکبر اللہ، کائنات دے لوگو جناب یوسف پیغمبر تو مطمئن ہو گئے، پرا سارا دن کھڑیا ایشا کیتیاں آرام کیتا۔ اللہ دا قرآن بیان کر دے جدو راتاں پہ گئیاں شام دا وقت ہو گیا، انج کہہ لو سورج ڈوب دا پیا راتی تریکی چھاندی پئیے۔ اللہ دا قرآن فرمایا وَجَاؤُ أَبَاهُمْ عِشَاءً يَبْكُونَ قَالُوا يَا أَبَانَا إِنَّا ذَهَبْنَا نَسْتَبِقُ وَتَرَكْنَا يُوسُفَ عِندَ مَتَاعِنَا فَأَكَلَهُ الذِّئْبُ وَمَا أَنْتَ بِمُؤْمِنٍ لَنَا وَلَوْ كُنَّا صَادِقِينَ۔ جدو شامہ پہیاں جناب یعقوب پیغمبر انج حوانال بھی دروازہ ہل دے تے اے سمجھے نے میرا پتر یوسف آ گیا ہے، میرے پتر واپس آ گئے نے۔ اللہ سونیا ہون تے شامہ پہ گئیاں، نہ 11 مڑ کے آئے نے، نہ میرا پتر یوسف آیا ہے، اجے گلاں باتاں ہو رہیاں نے، باہروں رون دیاں آوازاں آئیاں،
حضرت یعقوب پیغمبر جلدی نال اٹھ کے باہر گئے، ویکھیا پہلے ایک قمیض نو پھڑ کے روندا پیا ہے، پھر دوسرا پھڑ کے روندا ہے، پھر تیسرا روندا ہے۔ جناب یعقوب فرماندے نے او دسو تے صحیح کی بنیا؟ کہن لگے بابا کی پوچھنا ہے، جڑی گل دا ڈر سی اوہ ہو گئی، اسی کمے لگ گئے، یوسف دے کول آئے ہاں، ویکھیا اسی یوسف نو بٹھا کے چلے گئے، آپ کم کار دے اندر مصروف ہو گئے، جدو واپس آئے ہاں کرتا ہی لبیا ہے، یوسف تے لبیا ہی کوئی نہیں، ایک جھوٹے جانور دا انہوں ذبح کر کے نال خون لگا لیا۔ جناب یعقوب پیغمبر نے جدو ویکھیا اللہ دا قرآن بیان کر دے، اللہ اکبر، اللہ توجہ کر دے جانا ذرا میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، جناب یعقوب پیغمبر نے انج کرتا پکڑیا تے دل نو رغ پہ گیا۔ اللہ اکبر، اللہ سونے 11 آئینے پر میرا پتر یوسف نہیں آیا، اللہ سونے اللہ اکبر، اللہ تے سیدنا یعقوب پیغمبر نے کرتے نو پکڑیا، اللہ تے کرتا جدو کھولیا تے حقیقتاں کھول گئیاں۔ راجہ جنگ دے باسیو سیرت یوسف دے بھی سبق نوٹ کر کے لے جا، اگر قرآن دی سمجھ چاہنا ہے نا پھر قرآن نو کھولنا پے گا، اگر نبی پاک دے فرمان دی سمجھ جانا ہے نا پھر تینوں حدیثاں دی تحقیق کرنی پے گی، اگر زندگی نو سونا بنانا چاہنا ہے، اگر عقیدہ ٹھیک چاہنا ہے نا پھر تینوں قرآن دے اوراق کھولنے پین گے۔ اللہ اکبر، اللہ جناب یعقوب پیغمبر نے کرتے نو کھولیا، اللہ اکبر تے کی فرما دینے، تسی کہو بگیاڑا کھادا تے میرا یوسف بدر منیرہ، اے کرتا کیوں کر رہا سلامت تے کیوں نہ ہو لیرہ۔ اللہ اکبر، میرے پترو میں نے ایک گل دی سمجھ نہیں آئی، کالا بل سوالت لکم انفسکم امرا، میرے پترو میں نے دسونا ایڈا چنگا مہذب جانور کتھو آ گیا، ایڈا عدب کرن والا بھیڑیا کتھو آ گیا، جیڑا یوسف تے سارا کھا گیا ہے پر قمیض دا بٹن تک نہیں لتھیا، قمیض ٹھٹا جناب اللہ اکبر وال تک نہیں منگا ہویا۔ اللہ اکبر، کالا بل سوالت لکم، پترو اصل اندر حسد دی اگ نے جوش مارے آئے، میرے پترو اصل اندر تواڈے گل جناب دل دی اندر حسد دی اگ پہ چل دیئے، اے جو کچھ بھی تسی کیتا ہے نا اپنے کوروں بنا کے آ گئے ہو۔ اللہ اکبر، تے میں تانوں ماراں گا نا تانوں کروں کڈ دیاں گا نا تانوں گالیاں دیاں گا نا تانوں بد دعاواں دیاں گا نا۔ ویر جی سیرت یوسف دا سبق نوٹ کر کے لے جا، اولاداں دل دکھا بھی دینا، اولاداں نو بد دعا نہ دیا کر، اولاداں تنگ کر بھی لینا، اولاداں نو گالیاں نہ کڈیا کر، فرمایا بد دعا بھی نہیں دینی، کی کرنا فصبر جمیل، میں صبر کرانگا، میں اپنے رب دے سامنے رہواں واللہ المستعان علی ما تصفون، میرا رب ضرور میری مدد کرے گا، میں اپنے رب دے کولوں ہی منگاں گا۔ اللہ اکبر، اللہ جناب یعقوب پیغمبر دن بھی رون دینے، رات بھی اکھیاں چوان سوان دینے، اللہ پتر دیاں یاداں صدان دیاں پیانے، ادھر برادران یوسف نے پوری خبر رکھیے، کون آندائے کون یوسف نو لے کے جائے گا۔ اللہ اکبر، اللہ دا قرآن بیان کر دے، فرمایا وجاءت سیارتن فارسلوا واردہم فعدل
لا دلوا قال یا بشرا ھذا غلام. اللہ اکبر. اللہ فرما دیکھ قافلہ آیا, انہیں پانی دی خرز نال اپنا ڈھول کمے دے اندر سٹیا. اللہ اکبر. سیدنا یوسف پیغمبر نے ہاتھ پا لیا, بعد کہندے نے اندے وچ بیٹھ گئے. اللہ اکبر. ڈول کھچن والا ڈول کھچدا پیا ہے, اتنا وزنی ہو گیا ڈول. اللہ اکبر. جدو سامنے دیکھیا نا ایک خوبصورت نوجوان نظر آئے, ایک خوبصورت بچہ نظر آئے, انہیں رولا پا چھڑیا یا بشرا ھذا غلام. اوے سنو سنو قافلے والو ادھر ویکھونا, میں پانی کڈن دی گردنا ڈول ڈالیا, وچ ویکھیا اے ایڈا حسین بچہ اج تک نہیں ویکھیا, ایڈا خوبصورت نوجوان اج تک نہیں ویکھیا. اللہ اکبر. اللہ ادھر پراواں دی نظر پہ گئی, دوڑ کر کے آئے, اوے رکو رکو قافلے والے رک جاؤ نا, اے بچہ کدھر لے کے چلے ہو, اے تے ساڈا غلام ہے, اے تے ساڈا پجیا ہویا غلام ہے. اللہ اکبر. اللہ اچھا ٹھیک ہے, جل جانا چاہندے ہو مفسرین لکھ دینے انہاں دناں دے اندر بچیاں نو فروخت کرن دا سلسلہ بھی جاری ہوندا, انہاں دناں دے اندر غلاماں نو بیچیا جاندا. اللہ اکبر. اگر جانا چاہندے ہو تے چند سکے دے دیو. اللہ دا قرآن بیان کر دے وَشَرَوْهُ بِثَمَنٍ بَخْسٍ دَرَاهِمَ مَعْدُودَةٍ. چند کھوٹے سکیاں دی خاطر راجہ جام دے باسیو گل سمجھن والی ہے. اللہ نے چند کھوٹے سکے آکھی ہے. اللہ دسنا چاہدے نے میرے نبی یوسف دا مقام ایڈا زیادہ ہے, نبی دی عزت ایڈی زیادہ ہے. چند کھوٹے چھکے مل کر کے میرے پیغمبر دا مقابلہ نہیں کر سکتے. میرا پیغمبر تے بڑا مہنگا پیغمبر ہے, میرے پیغمبر دی تے قیمت لگ ہی نہیں سکتی. اللہ نے چاند کھوٹے سکھیا کیا, یعنی جنہ دی کوئی قدر و قیمت نہیں, پر انہاں نو کی پتہ ہے اے تے اوہی بچہ ہے جڑا کل نو اللہ دا نبی بنوالا ہے. اللہ اکبر. اللہ دا قرآن بیان کر دے وَشَرَوْهُ بِثَمَنٍ بَخْسٍ دَرَاهِمَ مَعْدُودَةٍ. چند کوٹے سکیاں دی خاطر جناب یوسف پیغمبر نو لے کے چلنے نے. اللہ تے چل دیاں پراواں نے ایک انج دا جملہ بولیا ہے کہ یوسف دیاں آنکھاں چوں آنسو آ گئے. انج دا جملہ بولیا ہے جناب یوسف پیغمبر دے دل نو روح پہ گیا. کہنے لگے قافلے والے گل سن لو نا, اے غلام تے ہے وے پر انہوں نسن دی بڑی گندی عادت ہے. انہوں سنگلاں نال جکڑ لو, انہوں رسیاں نال بن لو نا. جناب یوسف پیغمبر دیاں آنکھاں چوں آنسو آ گئے. فرمایا پراؤ منیا تسی ویر ہون تو انکار تے کر چھڑیا ہے, مینوں غلام بنایا ہے پر غلام بھی ایسا کہ نسیا ہویا غلام ہے. میرے ویرو میں سنگلاں دے اندر جکڑیا گیا ماں, پر میں تانوں بد دعاواں دیاں گا. نا سنگلاں دے اندر جکڑیا بھی میں دعا کرنا وا, اللہ تہاڈی خیر کرے, اللہ تانوں تتیاں ہواواں نہ لگن. اللہ اکبر. سر چومے دستاراں چومے آتے دیوے نیک دعائی, اے دربار یعقوب نبی دا تے خوش رکھے اللہ سائیں. اللہ اکبر. اے بیرو میں سنگلاں وچ جکڑیا دعا کرنا, اللہ میرے پونو تتیاں ہواواں نہ لگن. اللہ میرے ویراں دی خیر فرمائی, اللہ میرے ویراں نو تتیاں ہواواں نہ لگن. اللہ اکبر. اللہ کائنات دے لوگو قافلہ چلدا سیدنا یوسف پیغمبر نو لے کے ٹر پیا. چل دیاں چلا گیا مصر دے جناب مصر دی منڈی دے اندر. اللہ اکبر. مصر دی منڈی دے اندر اعلان کر دیتا گیا ہے اوے مصر دے لوگو ایک بڑا خوبصورت غلام آیا ہے, ایک بڑا خوبصورت نوجوان آیا بکن واسطے, جندہ دل کر دائنا آ کر کے قیمت لگا کے لے جاوے. اللہ دا
قرآن بیان کر دے فرمایا وَقَالَ الَّذِي اشْتَرَاهُ مِن مِّصْرَ لِامْرَأَتِهِ اللہ اکبر اللہ ایک شاہی خاندان دا بندہ آیا اللہ اکبر انہیں جناب یوسف پیغمبر والے ویکھیا تے ویکھ کے کہندا اے غلام نہیں لگدا اے تے کتے اونچے خاندان دا پتر لگدا اے اجدا سونا بچہ غلام نہیں ہو سکدا اللہ نے جناب یوسف پیغمبر نو ایڈا سونا بنایا میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر فرما دے نے میں جدو معراج دی رات گیا تیسرے اسمان تے میریاں ملاقاتاں سیدنا یوسف پیغمبر نال ہویاں تے میں غور نال ویکھیا مینوں انج لگا جویں دنیا دا ادھا حسن ونڈ کے اللہ نے کلے یوسف نو دے چھڈیا ہے ایڈا سونا پیغمبر یوسف ایڈا پیارا اللہ اکبر اللہ دا قرآن بیان کردا ہے انہیں خرید لیا مفسرین لکھ دے نے اے جڑا خریدن واسطے آیا شاہی خاندان دا یعنی عزیز مصر کہہ لو ان دے گھر اندر اولاد نہیں سی انہوں ایڈا پیار ہویا ایڈا خوبصورت بچہ لگیا لے کے گھر چلا گیا اپنی بیوی نو آندا ہے ان دی عزت کر ان دی خیال کر ان دی جناب ان دی اچھی توادو کر اچھی طرح انہوں جناب اچھے سونے کپڑے پہنا اللہ دا قرآن بیان کر دے یوسف کمیاں چو نکلیا مصر دی منڈی اندر آیا چلا گیا شاہی تختان دی اندر شاہی خاندان دی اندر اللہ اکبر پال دے پہنے پل کر کے جناب یوسف پیغمبر سونا تے ہیرا بن گیا ایڈا سونا پیغمبر بن گیا اللہ دا قرآن اگے کی بیان کر دے میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم جناب یوسف پیغمبر او یوسف جڑا باپ دی گود دے اندر آیا اور جناب کمے دے اندر اللہ نے کمے جو کڑیا تے آ گیا شاہی خاندان دے اندر اللہ اکبر اللہ ویران دے تھپڑ کھان والا یوسف آج اللہ نے عزتاں دے دیتیاں نے جناب یوسف پیغمبر نو پل کر کے اللہ دا نبی یوسف جوان ہو گیا سونا پیغمبر نبی تے ویسے ہی سونا ہویا کر دے اللہ اکبر اللہ دا قرآن بیان کر دے فرمایا وراودتہ اللاتی ہوا فی بیتہا النفسی وغلقت الابواب وقالت حیت لک قال معاذ اللہ اکبر اللہ تے رب تے نبی یوسف نے جدو جوانی میں قدم رکھیا اللہ دا قرآن بیان کر دے عزیز مصر دی بیوی فریبتا ہو گئی آپ دے حسن دی غلام بن گئی ہے اللہ اکبر اللہ انہیں سارے کمریاں تالے لگوا لے کنڈے مروا لے جناب یوسف پیغمبر نو بلایا گیا جناب یوسف پیغمبر آ گئے تے زلیخا کی آندیے یوسف ہی تلک ویخنا راجہ جنگ دے باسیو آج دا جڑا خطبہ جمعۃ المبارک نا اے نوجواناں واسطے بڑا بڑا سبق ہے پیر جی تو کڈا کو سونا ہے جناب یوسف پیغمبر نالو سونا تے نہیں ہو سکدا جناب یوسف پیغمبر نے اپنی عزت نو بچا کے رکھے ہے اللہ اکبر اللہ زلیخا کہندی ہے یوسف دیکھنا میں عزیز مصر دی بیویاں میں گھر دی ملکاں سارے دروازے لگ گئے نے ہر نوکر تیرے اگے پیچھے ہوئے گا میں تیری نکرانی بن جاؤں گی میں تیرے حسن دی غلام بن گئیاں ہائی تلک یوسف میریاں جوانیاں وال تک نہ یوسف میرا بناؤ سنگار تیرے واسطے کائنات دے لوگو جڈا ایمان تگڑا اوڈا امتحان بھی تگڑا رب دے نبی یوسف پیغمبر دا ایمان بڑا تگڑا ہے امتحان بھی اوڈا ہی وڈا گیا ہے اللہ اکبر اللہ کہے زلیخا یوسف میاں آتے سانو پیار تساندہ یوسف کہے زلیخا تائیں
दी सानू प्यार खुदा दा। अल्लाहु अकबर। बीबी गल सुनना, मेरे दिल विच मुहब्बत मेरे रब दी है, ते जदों रब दी मुहब्बत आ जाए ना फिर दूसरी मोहब्बत नहीं आया कर दी। जुलेखा मैनू दसना, मैं इस घर दा निमक खा लिया है, इस घर दियां रोटियां ते पल गया वा, मैनू दस मैं खियानता करा ते किवें करा। अल्लाहु अकबर। अल्लाह। जुलेखा कहंदी है यूसुफ तेनू किसी किस्म दा कोई डर नहीं दा, तेनू वेखण वाला कोई नहीं, तेनू आखण वाला कोई नहीं। बीबी मन्निया कोई नहीं वेखदा, पर मैं कहना मैनू ओ वेखदा है जिहड़ा कालियां रातां च कालियां कीड़ियां नू वेखदा है। बीबी मैं बुराई करा ते दस किवें करा, अगर मैं बुराई कर लवां मैनू दस कल क़यामत वाले दिन रब नू की आखांगा। अल्लाह फरमान के मेरा यूसुफ दसना, तेनू कुम्मे चो कढ़िया लिया करके असी से मिस्र दे घर दे अंदर पालिया, तख्ता ते बिठाया, मैनू दसना अपनी इज्जत ते दाग लगवा के आ गया है, ये की करके आ गया मेरे दरबार दे अंदर। अल्लाहु अकबर। ना ना बीबी अल्लाह दा कुरान बयान कर दे, जदों नौबत इत्थों तक पहुंच गई हजरत यूसुफ पैगंबर फरमाते ने अल्लाह हुण मैं की करा, बुराई तो बचना भी चाहना वा लेकिन किवें बचा, सामने ताले लगे ने कुंडे वज गए ने। अल्लाहु अकबर। राजा जंग दे बासियो ये 6वां ते 7वां जनाब सबक नोट करके ले जाना, तू मेरे रब दियां गल्लां मनना फिर रब तेरियां भी गल्लां मनेगा। अल्लाह दी कसम है जदों बंदा रब दियां मननियां शुरू कर देंदा है फिर रब भी बंदे दियां मनिया करदा है। तू मेरे रब दी इज्जत करया कर, रब तेरियां इज्जतां दा ख्याल करेगा। अल्लाहु अकबर। अल्लाह। जनाब यूसुफ पैगंबर फरमाते ने अल्लाह की करा, फरमाया मेरा पैगंबर यूसुफ परेशान ना हो, जे इन्ना कुछ करवा के इत्थे लेके आ सकना वा फिर इत्थों भी तेनू रिहा करा सकना। अल्लाह जी की करा, फरमाया मेरा पैगंबर यूसुफ कदम पुटना दौड़ जाना तेरा काम में, इन्हां तालियां नू तोड़ देना मेरा काम में। जनाब यूसुफ पैगंबर दौड़ पे ते मुफस्सिरीन लिखते ने इधरों दौड़ते पे ने, अजे दरवाजे नू हाथ तक नहीं लाया, कुंडे खुलते जा रहे ने, ताले खुलते जा रहे ने। जदों एंड वाला दरवाजा आया बस सबकल बाबा, जनाब एंड वाले दरवाजे ते वेख्या कि अजीज़े मिस्र खड़ा है, सामने जुलेखा है। जनाब यूसुफ पैगंबर मुहब्बत नफरत अंदर बदल गईयां, प्यार जफा अंदर बदल गया। की बनेगा तेरे घर दा, तेरे घर विच रहन वाला, तेरे टुकड़ियां ते पलन वाला, तेरी रोटी खान वाला, तेरे घर दी बीवी ते तेरी बीवी ते गंदी नजर रख लवे। इन्नी गल करके जनाब यूसुफ फरमांदे ने अल्लाह सोनिया ये की पई कहंदी है, अंदर कुछ आंदी सी इत्थे कुछ पी आंदी है। अल्लाह फरमांदे ने मेरा पैगंबर यूसुफ परेशान नहीं होना, जे इन्नियां मुश्किलात चों तैनू कढ के लेके आ रहा, ये भी कोई मुश्किल नहीं तेरे वास्ते। अल्लाहु अकबर। अल्लाह अल्लाह दा कुरान बयान करदा है। अल्लाहु अकबर। अल्लाह तवज्जो कर दे जाना जरा मेरे और तुसां दे पीरो मुर्शिद जनाब मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम अल्लाह दी दे मिस्र ने वेखिया ते जनाब यूसुफ पैगंबर की फरमाते ने अल्लाह हिया रावदतनी अन्नफसी व शाहिद शाहिदुम मिन अहलिया, फरमाया दीदे मिस्र हो सकदा है तेरे दिल अंदर ख्याल आएगा मैं तेरियां निमक हरामियां नहीं कर सकदा। अजीज़े मिस्र असल अंदर मैं बुराई दी दावत नहीं दी, इन्हें खुद बुराई दी दावत दी है ना। अल्लाह दा कुरान बयान करदा है, बाद ने लिखिया एक बच्चा बोलिया, बाद ने आखिया उस खानदान दा एक जनाब मौके ते जनाब मौका वेख के उस बंदे ने गल कर दी, कहन लगा इनकान कमीसु कुद्दा मिन कुबुलिन फसदकत वहुवा मिनल कादिमीन। देख लो ना अगर जे जनाब यूसुफ पैगंबर दा कुर्ता को फटिया है फिर ते इंज लगदा है जिवें यूसुफ ने बुराई दा इरादा कर लिया, अगर पिछों फटिया है फिर वादिया गल नजर आंदी पई है। जुलेखा झूठ
بھی بول دیے جناب یوسف پیغمبر دا کرتا ویکھیا گیا اللہ ایک حدیث اندر انجام ہے میرے پیغمبر نے فرمایا 4 بچیاں نے چھوٹے چھوٹے دودھ پیندے بچیاں نے 4 بچے اللہ دی زمین تے ایسے آئے نے جنہ گل کر کے وکھائیے ایک سیدنا مریم علیہ رحمہ انہاں دا بیٹا ایک ولی جریج جدو انہاں تے الزام لگایا گیا وہ دو ایک بچے نے گل کی تھی ایک مائی معاشتہ ان دے بیٹے نے دودھ پیندیاں گل کی تھی ایک اے بچہ جن نے جناب یوسف پیغمبر دیاں گوائیاں دی دیاں اللہ اکبر رولا مک گیا پتہ لگ گیا اے تے زلیخہ جھوٹی ہے عزیز مصر کہنے لگا میں نہیں کہندہ قرآن کہندہ پہ ہے انہا قیدہ کنہ عظیم اللہ عزیز مصر کہنے لگا تو آڈا تے مکڑی بڑا تیز ہے اور تادہ مکڑی بڑا تیز ہے ایک حدیث اندر میرے پیغمبر نے فرمایا لوگو شیطان دا مکر ضعیف ہے تے عورت دا مکر تیز ہے اللہ اکبر دعا کرو اللہ سڑیاں عورتانو قرآن و حدیثیاں پابند بنا دے اللہ عورتان دے شر کلو محفوظ فرمائے اللہ اکبر رولا مک گیا زلیخہ کہن لگی پتہ بھی لگ گیا ہے یوسف دا گناہ کوئی نہیں دا زلیخہ پہ کہن لگ پئی انج دے بندے نو تے جیل دے وچ سٹ دینا چاہیے ہے جڑا تیرے گھر تے گندی نظر رکھ لے آپ ہی سوال آپ ہی جواب آپ ہی سزاواں سنا دی پئی ہے اللہ اکبر اللہ راجہ جان دے باسیو جدو حکومتاں جدو چلان والے حکمران گندے آ جانا جدو انصاف نہ لبدا ہوئے او دو بے قصور بھی جیلہ میں چلے جایا کر دینے مینوں تینج لگ دے او سب وقت دا حکمران بھی نا انصافی کرن والا انہیں اے نہیں ویکھیا نبی دی عزت نو کڈا وڈا داغ لگ جائے گا اللہ اکبر پتہ بھی لگ گیا ہے یوسف جھوٹا نہیں دا یوسف سچائے میرے گھر دی ملکانی جھوٹی بنی پھر دیئے پھر بھی جیل دے اندر جاوے تے یوسف جاوے پھر بھی جیل اندر کون جائے یوسف جائے میرے پیغمبر نے فرمایا اللہ رحمت کرے میرے پرا یوسف تے کوئی جناب شراباں پی کے جیل دے اندر گیا کوئی چوریاں کر کے جیل دے اندر گیا میرا ویر یوسف اجدائے جڑا اپنی عزت بجان واسے اپنے دامن دی حفاظت کر کے جیل دے اندر گیا اے تو انشاءاللہ اگلے خطبہ جمعۃ المبارک دے اندر گل شروع ہوئے گی اللہ کی دعا ہے میں جو کچھ بیان کیتا ہے اللہ عمل کرن دی توفیق عطا فرمائے